الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقتربت الساعة وانشق القمر وقال الله تبارك وتعالى في مقام آخر اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد ثنا الله جل جلاله واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء
یعنی دشمنوں کے بھی محسن، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے، امام اعظم، پیغمبر اعظم، پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے، میرے پیارے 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 بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں، جتھوں تک میری آواز پہنچ رہی ہے، میری قابل صد احترام ماؤ معززات بہنوں، عزیز طلبہ کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ خطبہ جمعۃ المبارک دا، اے جڑا درس و تدریس دا سلسلہ ہے، تعلیم و تعلم دا، یہ پڑھنے پڑھانے والا سلسلہ، ان اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے۔ میرا بیان کرنا، جناب دا سماعت فرمانا، اور جتھوں تک لوگ علم حاصل کر رہے نے اور تعلیم سکھ رہے نے، الحمدللہ اسی ترتیب نال تعلیم و تعلم دے حساب نال اسی خطبہ جمعہ عرض کرنے ہاں۔ یہ دے اندر ادھر ادھر دیاں کسے کہانیاں باتاں نہیں ہوندیاں، ایتھے تعلیم دتی جاندی ہے صرف اللہ دے قرآن اور پیارے محبوب دے فرمان دی، قرآن و حدیث دی تعلیم دا اللہ دے فضل نال یہ مشن ہے، نہ کسے مسالک دی کوئی بحث چھڑ دیئے، نہ تنظیم دی، نہ کوئی سیاست دی، ایتھے کوئی ایسی چیز نہیں ہوندی، صرف اور صرف تعلیم وہ اے جڑی اللہ نے آسمانا تو میرے پاک محمد الرسول اللہ تے نازل فرمائیے، وہ وہی مطلوب وے اور غیر مطلوب، وہی مطلوب وہ ہے جدی تلاوت کیتی جاندی یعنی قرآن پاک، تے غیر مطلوب وہ وہی ہے جڑی حدیث ہے نبی صلی اللہ علیہ وسلم دی، وہ وہی اللہ دی طرف ہو۔ جناب، جس طرح گزشتہ جمعے اعلان کیتا گیا کہ اج دے جمعے تو علامات قیامت، یعنی قیامت دیاں نشانیاں، علامت علامت کہندے نے نشانی نو، علامات عین نال علامات قیامت، یعنی قیامت کی نشانیاں، توجہ فرمانا ذرا، تمہید دا وقت خطبہ جمعۃ المبارک دے 35-40 منٹ دے اندر، اتنا یا 45 منٹ اندر وقت نہیں ہوندا کہ تمہید بننی جائے، بغیر تمہید تو بس بیان ہی بیان ہوندا ہے، اور ٹو دی پوائنٹ پوائنٹ بس بیان جاری رہندا ہے، قرآن دی ایت آ گئی، حدیث آ گئی، ایت آ گئی، حدیث آ گئی، کوئی حدیث پوری پڑھی، کوئی مفہوم سنایا، کوئی آیات پڑھی، کوئی آیات دا حصہ ٹکڑا تلاوت کیتا، اپنی بات نو سمجھانا ہوندا ہے۔ توجہ فرمانا، اللہ کریم نے ارشاد فرمایا علامات قیامت، بھائی کی مانا ہے دا قیامت دیاں نشانیاں، توجہ فرمانا، فرمایا جی اقتربت الساعة وانشق القمر، فرمایا قیامت قریب آ گئی اور چاند پھٹ گیا، چاند دے تو ٹکڑے ہو گئے، اور دوسرے مقام تے اللہ کریم نے فرمایا ہے، فرمایا سورہ انبیاء دے اندر، فرمایا اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون، فرمایا لوگو حساب دا وقت تہاڈا قریب آ گیا، اقترب قریب آ گیا، للناس لوگوں کے لیے، حسابهم ان کے حساب کا وقت قریب آ گیا، کی مطلب قیامت قریب آ چکی ہے، حساب قیامت والے دن ہی ہوئے گا، نالی ہم تو بعد پھر فرمایا وَقُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ، فرمایا او لوگ تے غفلت دے اندر بھلے پھر دے لے، اراج کر دے پھر دے لے، یعنی غفلت دے اندر ہی لا علم ہوئے پھر دے لے، غفلت اندر ہی، یعنی اٹکل یا جناب ایمے ہچکولے کھان دے پھر دے لے، ادھر ادھر ڈاواں ڈول ہوئے پھر دے لے، اے مانا اینا، فرمایا قیامت دیاں نشانیاں، قیامت قریب، قیامت کدو آئے گی، علامات قیامت، فرمایا جی حتی اذا، فرمایا حتی اذا فتحت یأجوج ومأجوج، فرمایا جی ادھروں اللہ کریم دا اعلان ہویا ہے کہ ایک جا وقت آئے گا کہ یأجوج اور مأجوج کھول دیتے جان گے، فرمایا من
كل عذاب ينسلون. فرمایا یاجوج موجود ہون گے من کل عذاب ینسلون ہر طرف چڑھائی کیتے آنگے یا جوج موجود نکلے چلے آنگے ہر طرف جناب بڑے بڑے جناب دلان دے دل جوگ دے جوگ جتھیاں دے جتھے یا جوج موجود نکلنگے نا. صحیح بخاری اور مسلم شریف دی حدیث یعنی متفق علی روایت متفق علی ایدے تو مراد کی ہوئے گا میں ہن دسنا پھر چل دیا چل دیا کسے جمعے چ میں پوچھاں گا کوئی ایک بندہ مینو دسے گا کہ متفقن علیہ تو مراد کیے متفقن علیہ تو مراد یعنی اس حدیث نو امام بخاری رحمت اللہ علیہ بھی نقل فرمایا ہے درج فرمایا اپنی صحیح بخاری اندر اور امام مسلم رحمت اللہ علیہ نے اپنی مسلم شریف دے اندر انو درج فرمایا ہے یعنی دوویں امامین شیخین جدو حدیث دے بارے چے شیخین آکھیا جائے گا تے مراد حضرت امام بخاری اور امام مسلم ہونگے جدو صحابہ دے بارے اندر شیخین دا لفظ بولیا جائے گا مراد حضرت ابو بکر حضرت عمر ہونگے بات سمجھے ہو نا تو شیخین امامین محدثین نے دونوں محدثین نے اس حدیث نو اپنی اپنی صحیح اندر بیان فرمایا ایدہ مطلب دونوں امام متفقن علی اس روایت متفق نے کیوں جی بات سمجھ آگی نا بخاری اور مسلم دا حوالہ دے دیو یا متفقن علی کہہ دیو بات ایک کوئی ہے یعنی امام بخاری اور مسلم دونوں کتاب اندر حدیث موجود ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ دے راوی نے فرماندے نے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حضرت ابو ہریرہ روایت فرمانے والے اور پیارے نبی دا ارشاد نقل فرمانے والے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ ہو آواز نہیں آئی میں دو تین مرتبہ نہ لے آئے آواز نہیں آئی پھر کہہ دو رضی اللہ ہو تعالی رضی اللہ ہو تعالی حضرت ابو ہریرہ پھر کہہ دو رضی اللہ ہو تعالی فرما دینے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ لوگو قرب قیامت علم نو قبض کر لیا جائے گا علم اٹھ جائے گا جی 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 یتقارب الزمان و یقبغ العلم اللہ دے نبی دی زبان عبدس و نور وچ نکلے الفاظ یتقارب الزمان ایسا زمانہ قریب آ جائے گا یعنی قیامت دے قریب قرب قیامت قیامت دے قریب انج دا زمانہ میں آ جائے گا یقبض العلم علم قبض کر لیا جائے گا یعنی علم اٹھا لیا جائے گا جی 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 بخل تے حرج زیادہ ہو جائے گا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی نرز کر دے رہے ہیں مل حرج یا رسول اللہ اے اللہ دے نبی جی حرج کیے ہا حرج ہا دو اکھ والا ہائے حرج آ ہا جناب جناب ہیں جی یعنی لہو لہویات والی یعنی لہویات لاب کہندے نے لاب و لاب کھیل تماشے نو او ہا حرج والی ہا اکو ہائے یعنی حلویات والی ہا مٹھاس والی اور ہائے یعنی اے ہا حج ہا دو اکھاں والی ہائے فرمایا صحابی عرض کر دینے مل عرج یا رسول اللہ اے اللہ دے پیارے محبوب حرج کیڑی چیز ہے میرے تیرے پیارے نبی نے فرمایا القتل قتل ہو جانا یعنی قتل
قتل بہت زیادہ ہون گے، انج لگدا ہے جویں قیامت قریب ہی آ چکی ہے، مگر اسی لوگ نہ سنانے آں نہ سننے آں۔ جے دے اندر نوٹ زیادہ وسن می زیادہ نوٹاں دا پوے، اسے جملے تے ہی گھنٹا گھنٹا پھیری ہی لاندے رہنے آں۔ نانا سٹیج تے آنے والے، نعت پڑھنے والے، اللہ دے نبی دی تعریف کرنے والے، اللہ دی آمد بیان کرنے والے، قرآن و سنت بیان کرنے والے، ان آن والے لوگاں دا قیمتی وقت ضائع نہ کریا کر، انہاں نوں قرآن سنایا کر، تعلیم سنایا کر، حدیثاں تے سنا کے علم دی تعلیم انہاں دے دلاں چاں، علم ہوئے گا تے عمل ہوئے گا، فتنیاں تو بچت ہوئے گی۔ جدو بندے نوں علم ہی نہیں، بندہ بچ سکدا ہی نہیں۔ اے قیامت علامات قیامت، یعنی قیامت دیاں نشانیاں۔ جی جی پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حرج ہا ہا را جزم را دے اتے اگے جی میں حرج، حرج دا مطلب کی قتل ہونا، یعنی قتل و غارت بڑی زیادہ ہوئے گی۔ علامات قیامت سمجھنا ذرا۔ جی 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 جی، اس واسطے تے میں عرض کرنا چاہنا، حدیث ہور سنو۔ امام مسلم رحمت اللہ علیہ نے اپنی صحیح اندر نقل فرمایا ہے، ہاں جی، حضرت ابو ہریرہ ہی دے راوی نے، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما رہے نے، میرے اور تواڈے پیارے محبوب محمد، دل ٹھنڈ جائے، کلیجے ٹھنڈ پہ جائے، درودان دی چھل پہ جائے، آسمانا تو اللہ رحمتان دیا چھلا پا دے گا۔ پیارے محبوب دا نام آوے تے درود دے اندر ذرہ برابر ٹل نہیں کرنی۔ جی میرے پیارے ویر، میں عرضے کر رہا سا، حضرت ابو ہریرہ اس حدیث دے وی راوی نے، رضی اللہ تعالی، حضرت پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، امی جیرہ تے رونق جی آ جان دیئے، رک پہندے نے کھچا محبت دیاں دل نو، جدو پیارے محبوب دا بڑے جناب ہیں جی عقیدت بھرے انداز اندر نام لیا جان دا، دل ٹھنڈ پہ جان دیئے، چہرے تے رونق آ جان دیئے، اللہ دی آسمانہ تو رحمتاں جو بس پہندیاں نے۔ جی جی جی، میں عرضے کر رہا، پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، والذی نفسی بیدہ لا تذهب الدنیا، اللہ دے نبی نے فرمایا، مینوں اس ذات دی قسم اے جدے ہاتھ اندر میں محمد دی جان اے، ایڈی وڈی بات، ایڈی وڈی قسم کھا کے اللہ دے نبی نے آکھیا، جی والذی نفسی بیدہ، اس ذات دی قسم، واؤ قسمیاں ہے، واؤ قسمیاں، واللذی، واؤ منا اور نہیں اتھے آئے گا، اتھے واؤ قسمیاں ہے، اللہ دے نبی نے فرمایا، واللذی، جویں لفظ اللہ تو پہلے واللہ وا جائے تے واؤ قسمیاں بن جاندی، واللہ، واللہ، یہ دا مطلب دا اللہ کی قسم، واللہ، واللہ کہنا نا، یہ دا قسم مطلب کی ہے، اللہ دی قسم، ٹھیک ہے نا۔ اسی طرح اللہ دی ذات دے بارے اندر پہلے واؤ آ گئی، اس ذات دی قسم، یعنی یہ بھی اللہ دی قسم، واللذی دا مطلب، یہ واللذی نفسی بیدہ، میں نو اس ذات دی قسم ہے جے دے ہاتھ اندر میں محمد دی جانے صلی اللہ علیہ وسلم، لا تذعب الدنیا، فرمایا دنیا ختم نہیں ہوئے گی، لا ذہبا یذہب، جانا ہوندا ہے، چلنا ہوندا ہے، دنیا نہیں جائے گی، مطلب دنیا دا اختتام نہیں ہوئے گا، دنیا ختم نہیں ہوئے گی، دا مطلب اے بنے گا۔ فرمایا لا تذعب الدنیا، دنیا نہیں ختم ہوئے گی، حتی علی الناس یوم لا یدری القاتل فی ما قتل، فرمایا جی جی، قیامت اس وقت تک نہیں آئے گی، دنیا ختم نہیں ہوئے گی، حتی کہ لوگاں تے انج دا وقت آ جائے، انج دا دن آ جائے، حتی علی الناس یوم، حتی کہ لوگاں تے انج دا دن آ جائے، کہ لا یدری القاتل فی ما قتل، فرمایا قاتل
قاتل پتا نہیں ہوئے گا کہ میں نو کیوں قتل کر رہا فی ما قتل فی ما میم تے زبر ہے میم الف ما نہیں فی ما نہیں اودا من ہور ہو جائے گا فی ما قتل قاتل نو نہیں پتا ہوئے گا میں اینو قتل کیوں کر رہا اللہ اللہ اکبر اللہ جی جی وللمقتول فی ما قتل اور فرمایا مقتول نو پتا نہیں ہوئے گا کہ اونوں قتل کیوں کیتا گیا کس جرم دی پاداش اندر قتل کیتا گیا اینج با ایدر لاشاں ایدر لاشاں ایدر لاشاں اللہ اکبر اللہ اللہ دے پیارے محبوب اینج کیوں ہوئے گا کون کہہ رہے نے حضرت ابو ہریرہ عرض کر دینے اللہ دے نبی اینج کیوں ہوئے گا فرمایا فتنہ حرج دی بدولت قتل دی بدولت اللہ اکبر فرمایا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اس حدیث دے آخر تے القاتل والمقتول فی النار قاتل تے مقتول دوویں جہنم اندر جان گے میرے پیارے ویر غور نہیں کیتا حدیث شاید سمجھ نہیں آئی ابھی تے تک نہیں پہنچ سکیا یعنی قاتل بغیر کسی وجہ دے مقتول نو قتل کرنا چاہندا ہے مقتول بھی اونوں وی مقتول اونوں قتل کرنا چاہندا ہے دوویں ایک دوسرے دے جان دے واری اوناں چ جیڑا وی جن نے مار دتا او وی مارن والا جہنمی جیڑا مر گیا او وی جہنم ایک فتنہ حرج میرے نبی نے کلی کلی گل دی وضاحت فرمائی نا اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ادی اے بھی امام مسلم نے بیان فرمائی حضرت ماقل بن یسار رضی اللہ تعالی پیارے نبی دے صحابی عرض کر دین پیارے نبی فرما رہے سن اللہ دے پیارے محبوب نے ارشاد فرمایا العبادت فی الحرج کا اجراتن الیا فرمایا حرج دے فتنے دے موقع تے اللہ دی عبادت کرنے دا ثواب اتنا زیادہ ہوئے گا جویں فتح مکہ تو پہلے میری ہجرت دے برابر اللہ اکبر اللہ اکبر ایہو جے موقع تے عبادت کرنا اتنا زیادہ ثواب کا ہجرت الیہ یعنی میری ہجرت مکہ تو قبل جو مدینہ ول میں ہجرت کر کے گیا اس ہجرت دے ثواب دے برابر حرج دے فتنے دے موقع تے اللہ دی عبادت کرنے دا ثواب ہوئے گا اللہ اللہ اکبر اللہ خوش قسمت و لوگ جیڑے الفتنیاں دے دور دے اندر جدو حرج دے فتنے عام ہو جان اس ویلے بھی اللہ دی عبادت تم جناب اللہ دی عبادت نگن لگے رہندے نے رب دی عبادت تو بیگانے نہیں ہندے میرے پیارے ویر غور نال بات سنے تے بات سمجھے چا جاوے میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم ابو داؤد شریف اندر حدیث موجود ہے نا پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت حذیفہ رضی اللہ تعالی جس حذیفہ دا تذکرہ سبغات اللہ والے عنوان اندر بیان ہوئے حضرت حذیفہ رضی اللہ تعالی کہندے نے قال قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے محبوب ایا کول بعد غاد الخیر شر اللہ دے نبی جی اس خیر تو بعد خیر کیڑی خیر نبی صلی اللہ علیہ وسلم دا زمانہ خیر والا زمانہ ہے بھلائی دا خیر دا میرا بھلائی عربی اندر یعنی بھلائی دا زمانہ چنگا زمانہ پیارے محبوب دا آپ نے فرمایا تھی خیر القرون قبلی ثم الذین یلونہم ثم الذین یلونہم ثم الذین یلونہم
فرمایا بہترین زمانہ میرا زمانہ، پھر اس تو بعد والیاں دا زمانہ، پھر اس تو بعد والے نال ملن والیاں دا زمانہ. سبحان اللہ. میرے نبی نے فرمایا بہترین زمانہ میرا زمانہ، پھر زمانہ میرے صحابہ دا زمانہ، پھر صحابہ تو بعد تابعین دا زمانہ، تبا تابعین دا زمانہ. یہ بہترین زمانہ میرے نبی نے قرار دیتا ہے. الغرض میں دس رہا سا میرے نبی دے صحابی عرض کر دے نے، قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایقول بعد هذا الخير شر؟ اللہ دے نبی جی اس بھلائی تو بعد فرمایا پھر شر آئے گا؟ پیارے نبی نے فرمایا قال نعم. جی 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 بعد اندر شر آئے گا. صحابی عرض کر دینے رضی اللہ تعالی، صحابی دا نام کی ہے بولو؟ حضرت حذیفہ. جی حدیث میں عرض کر دینا ہوں، حضرت حذیفہ دا میں حوالہ دیتا ہے. جی جی حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ سے حاضر کر کے بیٹھنا انشاءاللہ، بہت کچھ سے کر کے جاؤ گے اللہ دی مہربانی نال. حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ عرض کر دینے، اللہ دے پیارے نبی جی اس بلائی تو بعد خیر تو بعد پھر بھی شر ہوئے گا؟ آپ نے فرمایا نام جی گا. عرض کر دینے اللہ دے پیارے محبوب دے تو بچنا کیویں، بچاؤ کیویں ہوئے گا؟ پیارے نبی سونے نے فرمایا قال السیف، فرمایا تلوار نال. کیدے نال ہوئے گا؟ سبحان اللہ. جی جی تلوار نال ہوئے گا. عرض کیتی ہے تلوار تو بعد پھر شر آئے گا، پھر برائی آئے گی، پھر شر ہوئے گا. جی جی علامات قیامت سننا ذرا، قیامت دیا نشانیاں. جی جی پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں جی امارت دا دھندا فساد تے قائم ہوئے گا. امارت لوگ فساد بپا کر دین گے، امارتاں دے دولتاں دے بھوکے، امیر بن دے بھوکے، مینو لیڈر بنا دیتا جائے، قائد بنا دیتا جائے، ہر ہر محلے وچوں، ہر ہر شہر وچوں تنظیماں ہی تنظیماں، قائد ہی قائد، چھوٹے جے محلے وچوں پورے ملک دا قائد ہے فلاں تنظیم فلاں تنظیم. مسلمان نے تنظیماں ہزاراں موجود نے، یعنی الگ الگ امیر بڑے ہوئے ہیں، اپنی قوت نو بنڈیا ہویا. اس واسطے مسلمان مار کھا رہے ہیں نا. ہاں جی قوت ہے انہاں دی بہت زیادہ ہے، لیکن ونڈی ہوئی ہے. اگر ایک کسی مسلک دے، ایک مسلک دے رہن والے انہاں دی ہزاراں تنظیماں موجود نے، اپنا اپنا وکھرا وکھرا، نہ کسی دوسری تنظیم نال تعاون، نہ کسی دے پیچھے نمازاں. ایک مسلک دے بندے ہو کے ایک دوسرے دے پیچھے نمازاں نہیں پڑھ دے، ایک دوسرے نو جان دے تاکہ نہیں. اتنا کفر اسلام دا آپس اندر گیپ پایا ہوا ہے، آپس اندر اتنیاں دوریاں پیدا کیتیاں ہوئیاں. اللہ امارت دے دھندے ہن جڑے نے نا فساد دے اتے مبنی ہون گے. اللہ اکبر. اللہ ہن سلو ہوئے گی مگر نفاق تے، اندر منافقت ہوئے گی، اندروں نہیں سلو ہوئے گی، باروں بار کیا جی اتو تو سلو ہوگی جی. اندر اوہی کرودھ، اوہی حسد، اوہی ساڑ، اوہی کفر، اندر منافقت اندر. اللہ عرض کیتی اللہ دے رسول پھر کی ہوئے گا؟ اللہ صحابی کلی کلی گل پوچھتے پینے اللہ نبی پھر کی ہوئے گا؟ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا گمراہی دی طرف لوگ بلانے والے نکلن گے. اللہ برائی دی طرف، گمراہی دی طرف لوگ نکلن گے، آوازاں مار دے پھرن گے. برائی والے لوگ برائی دی طرف آمادہ کر دے پھرن گے. اللہ اکبر. فَإِن كَانَ لِلَّهِ فِي الْأَرْضِ خَلِيفَةٌ، پیارے نبی نے فرمایا اگر اللہ دی زمین تے کوئی اللہ واسطے خلیفہ موجود ہوئے، خواہ خلیفہ تو ان مارے، نجائز مارے، پیٹے، تو اڈا مال چھینے، مگر تسی او دی اطاعت کرو. یہو جے موقع تے جدو علامات قیامت انج ظاہر ہون لگ جان، انہاں دا ظہور ہون لگ جائے، قیامت دیاں نشانیاں دا، پھر جدو یہو جا موقع آ جائے نا لوگ برائی دی طرف تو بلان. فَإِن كَانَ لِلَّهِ فِي الْأَرْضِ خَلِیفَةٌ،
پیارے نبی دا فرمان ہے، حدیث دے الفاظ نے، قرآن دی آیت نہیں، فرمایا اگر اللہ دی زمین تے کوئی خلیفہ اللہ والا موجود ہوئے، یعنی اللہ واسطے خلیفہ، ایدہ کی مطلب اللہ دا دین بالکل منوان تے دین دا پتہ لگے گا کہ نو جیدے اندر علم ہوئے گا انہوں پتہ چلے گا اے دین اسلام دے مطابق خلیفہ ہے، عام بندے نو تے نہ پتہ چل سکدا، علم ضروری ہے انہ فتنیاں تو بچن واسطے، علم انتہائی ضروری ہے، جاہل بندہ او کسے بھی کھڈے ڈگ سکدا، انہ بندہ کدھرے بھی ڈگ سکدا ہے، کیوں جی او دا کوئی اعتبار ہی نہیں گا کہ او اپنی منزل تے پہنچدا بھی ہے کہ نہیں پہنچدا، علم والا ہیں جی اللہ دی رحمت نال او دے شامل حال ہوئے گی، او پہنچ جائے گا اپنے مقصد تے، انہوں پتہ چل جائے گا کہ اے دین دے مطابق چلن والا اسلام ہوں تے جویں کوئی مگر لاندا سانو اس طرح لگ جانے ہیں، کہو جی جویں کوئی بانسری بانجا بجاندا ہے بین بجا کے، جویں کوئی جناب سبز باغ وکھا کے مگر لگدا ہے لاندا ہے، اسی لگ جانے ہیں، کہو جی علم نہیں نا، جہالت بڑی زیادہ ہے، جاہل بندہ تے نہ فتنیا تو، فتنہ دجال ہو گیا، علامات قیامت ہو گیا، قیامت دیاں نشانیاں جو فتنے در فتنے آن گئے، انہاں فتنیا تو بچ سکے گا ہی نہیں، علم والا بچے گا جے دے دل اندر اللہ دا ڈر ہویا، علم ہویا، پکا مستند عالم ہویا، او بندہ بچ سکے گا، علم ضرور سکھو، علم اٹھدا جا رہا ہے قیامت دیا نشانیاں چو، اے بھی ایک نشانی ہے کہ علم قیامت والے دن، سب تو پہلی حدیث ہن جی کیا قیامت دے قریب علم اٹھ جائے گا، میں حدیث ایتھوں ہی شروع کی تھی، علم انتہائی ضروری ہے، بغیر علم دے کوئی بات نہیں، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر اللہ دی زمین تے ہن جی فائن کان للہ فی الارض خلیفہ، الفاظ نبی صلی اللہ علیہ وسلم دی زبان چو نکلے ہوئے، انہاں نو نوٹ کر لو، یاد کر لو، یا انہاں دا مفہوم تہاڈے ذہن وچ بہ جائے، میں تاں دوسری تیسری واری دہراندا پیاں کہ اگر بس اگر کان للہ یعنی اللہ واسطے اللہ دی زمین اندر کوئی خلیفہ موجود ہووے، اللہ دے دین دی سر بلندی واسطے اپنے آپ نو کوئی بندہ پیش کر دیندا ہے، خلافت دا، امارت دا نظام قائم ہو جاندا ہے، ہیں جی پہلے ان پہچانو کہ کوئی منافقت تے نہیں، یہ دنیا واسطے تے نہیں، ہیں جی اپنے فساد بپا کرن واسطے تے نہیں امیر بنیا پھردا، کیوں جی اے دین تو دور لوگاں نو کرن واسطے، مسلماناں دی مخالفت کرن واسطے تے، لوگاں دے ہیں غیر مسلمان دا ہتھیار تے آلہ کار تے نہیں بنیا آیا، کیوں جی دیکھو پہلے علم ہوئے گا، پتہ ہے اللہ دی رضا واسطے جڑا اللہ دی زمین خلیفہ موجود ہوئے، فرمایا خواہ توانوں ناجائز مارے پیٹے تہاڈا مال کھوے مگر تسی اودی اطاعت کریا جے، خلیفہ نہ ہوئے تے پھر، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا حذیفہ تینوں پھر موت آنی چاہی دیئے کسے درخت دے تنے نو پکڑے ہو، کی مطلب ہے سارے جنجالاں فتنیاں چو نکل کے جنگل چ کسے درخت دے مڈ نو تنے نو ہاتھ پا کے اوتھے تو اپنی زندگی دے دن پورے کر لویں، تینو موت آنی او تیرے واسطے بہتر، اللہ اللہ اکبر، اللہ علامات قیامت، جی میرے پیارے بھائی، اللہ اکبر، اللہ اللہ اللہ، عرض کیتا گیا، ہاں جی عرض کیتا گیا، پھر کی ہوئے گا، اللہ دے نبی نے فرمایا دجال نکلے گا، اللہ اکبر، معہ نہر و نار، او دے کول اک نہر ہوئے گی اک آگ ہوئے گی، آگ تے نہر او دے کول ہوئے گی، او دے نال ہوئے گی، نہر بھی نال ہوئے گی، آگ بھی او دے دجال دے نال ہوئے گی، فرمایا او دی نہر آگ ہوئے گی، او دی آگ نہر ہوئے گی، کی مطلب، فرمایا جڑا آگ اندر سٹ دیتا گیا، فرمایا او دا اجر ثابت ہو گیا، اوتے جنت دی نہر اندر چلا گیا، اور جیڑا نہر دی اندر نہان واسطے اونے چھڑ دیتا، یعنی او دے آکھے لگ کے نہر دی اندر چلا گیا، گویا کہ جہنم دی اگ اندر چلا گیا، او دا اجر ضائع ہو گیا، او دیاں نیکیاں برباد ہو گئیاں، عرض کر دے نے حضرت حذیفہ رضی اللہ تعالی اللہ دے نبی جی ہنی پھر اے دے بعد کی ہوئے گا، فرمایا گھوڑی بچھیرا جنے گی، بچھیرا گھوڑی بچہ جنے گی،
فرمایا او سواری دے قابل نہیں ہوئے گا تے قیامت قائم ہو جائے گی. علامات قیامت، قیامت دیاں نشانیاں، اللہ اکبر. اللہ اتنیاں باتاں تے آخر تے بات آئی گھوڑی بچھیرا جانی دجال نکلے گا، فرمایا ایدے بعد ہمیں جناب بچھیرا گھوڑی جنے گی اور ایچوا سواری دے قابل بھی نہیں ہوئے گا تے قیامت پہلے ہی قائم ہو جائے گی. ایک رویت اندر آیا قدورت نال سلو ہوئے گی. قدورت سمجھو نفرت اندر دا کوڑ، اندر دا حسد ساڑ، منافقت قدورت ہے جی، یہ دے مانا ہے یعنی ٹھیک ہے نا، یعنی سلو کسی نال ہوئے گی تو قدورت اندروں نہیں جانی ہے جی. او کہے گا میں جدو موقع ملے گا میں دا کم کر دیاں گا، کہ ہاں جی سلو بھی کر لے گا لوگاں وچ بیٹھ کے. اس طرح دے معاملے ہو نہیں رہے بھائی، سلو ہندی ہے لیکن اوتھے جا کے ٹھا کیتا ہوندا ہے جی. اللہ یعنی قدورت نال سلو ہوئے گی، یعنی قیامت تو قیامت تو پہلے یہ بھی قیامت دیاں نشانیاں چو ایک نشانی ہے. عرض کیتا گیا، عرض کر دینے کہ کسے اندیشے پھر اے دے بعد کوئی ہور بھی اندیشہ ہوئے گا. اللہ دے پیارے نبی سونے نے فرمایا لوگ اندھے ہو جان گے بہرے ہو جان گے کلمہ حق سننے تو. کہندے نے میرے بزرگاں دی گل نہیں کیتی، میرے وڈے دا تے کدھر تعریف ہی نہیں کیتی، اللہ اللہ ہی کردا پیا کاری کو، اللہ دے رسول دی گلاں کردا پیا. یعنی حق دی بات سنن تو گونگے تے بہرے ہو جان گے، انے ہو جان گے، نہ انہاں نوں یہ گل نظر آئے گی تے نہ کناں نال سنن گے، اینج ٹپ جان گے، اینج لنگ جان گے، آخن گے میرے جناب او ٹھیری والے جی، او جناب ہے جی جنڈی والا، او بیری والا، او فلاں میرا کرنیا والا، فلاں پرنیا والا، فلاں میرا آرشکل کشا، فلاں میرا داتا، فلاں میرا آجز، انہاں دا تے تذکرہ ہی کوئی نہیں. اللہ رسول، اللہ رسول، اللہ رسول لائی ہوئی ہے. یعنی یہ ہو جے لو یہ اندیشہ، جدو صحابی نے پوچھا اللہ دے نبی ہور بھی کوئی اندیشہ ہے دے بعد رہ جائے گا، فرمایا ہاں ہاں لوگ اندھے ہو جان گے بہرے ہو جان گے کلمہ حق سنن تو. جی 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 ہاں جی، لوگ فتنیا دا اللہ اکبر اللہ فتنیا دی طرف بلان گے. اے حذیفہ اگر تینو اج دی حالت مل جائے، اج دا زمانہ تینو مل جائے تے پھر تینو اس حالت اندر موت آنی چاہی دیئے. کسے درخت دے تنے نو تھامے ہوئے ہوئے مگر نہ فتنہ پرور لوگاں دی اطاعت نہ کریں، انہاں دی گل نہ مننے، تینوں باہر ہی کدھر جنگلاں چ بس پھر دینوں موت آنی چاہی دی. درختاں دے نال ہن جی چمٹے ہوئے نو، درختاں دے تنیاں دے نال رہندے ہوئے نو کدھر جنگلاں چ موت آ جانی چاہی دی. انہاں لوگاں دی اطاعت کرن تو ہن جی گریز کریں. اللہ اکبر اللہ. جی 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 میرے پیارے ویر، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جی قبر، اللہ اکبر، قبر دی قیمت غلام دے برابر ہو جائے گی. علامات قیامت، اے اے جے قیامت دیاں نشانیاں، کہ ایک وقت آئے گا کہ قبر دی قیمت غلام دے برابر، قیمت ودھ دی جا رہی ہے، جگہ ہی نہیں ملے گی، لوگ دس دس وی وی ہزار تی تی چالی چالی پنجاب پنجاب ہزار اس تو بھی زیادہ ہیں جی. قبر دی قیمت غلام دی قیمت دے برابر. اموات کثرت نال ہون گیاں، دفن کر کے آ رہے ہیں ایک میت نو، دوسری دا جنازہ پھر تیار ہے، دفن کر کے آ گئے پھر تیسری دا جنازہ. اللہ اکبر، انج فوتگیاں اموات موت کثرت نال ہوئے گی نا تو ہاڈا کی حال ہوئے گا. جدو تسی انج دے لوگاں دے اندر زندگی بسر کرو گے جنہ دے بادے اور امانتاں درست نہیں ہون گیاں، جنہ دے نہ بادے نہ امانتاں، کیوں جی وعدہ کیتا تے وعدے دی خلاف ورزی، امانت کسے نو دتی، امانت اندر خیانت کر لی. اللہ اللہ اکبر اللہ اللہ. جی جی جدو اختلاف ہون گے، اج دے اختلاف، فرمایا پیارے نبی نے ایویں ایک ہاتھ دیاں انگلیاں اندر دوسرے ہاتھ دیاں انگلیاں پائیاں. اللہ دے نبی نے فرمایا کہ اختلاف اتنا زیادہ ہون گے کہ خائن لوں
تے نیک نو جدا کرنا مشکل ہو جائے گا. خیانت کرنے والے نو خائن، سمجھ آگی نا بات، تے نیک بندے نو یعنی گندے اور چنگے بندے دی پہچان کرنا مشکل ہو جائے گی. جی میں انگلیاں الگ نہیں نا، انج آپ نے دونوں ہتھاں دی انگلیاں نو ایک دوسری چ داخل کر کے فرمایا، انج پتہ نہیں لگے گا کہ کون بندہ چنگا ہے تے کون ماڑا ہے. کیوں جی؟ اللہ، نیک کیڑا ہے تے خیانت کیڑا ہے؟ جی نہیں تے کدی تجربہ کر کے ویکھ لو، یقین جانو ہیں. سب تو بڑا نیک تے متقی پرہیزگار بندہ پہلی صف دا نوازی ہر سال اج کر کے آندا ہے، کدی او دے نال پائی والی کر کے ویکھ لو، سال بعد پچھاں گے کہ تیری نظر نے کی کم کیتا، پتا چلیا چنگے برے دا. سال بعد ہی کہہ دیو گے جناب پیسے حضرت میرے سن، تجربہ جی اور آندا سی، ہن پیسے انہاں کول ٹر گئے، تجربہ میرے کول ٹر آیا. اے نتیجہ نکلنا ہے، رزلٹ نکلا ہے، انا للہ و انا الیہ راجعون. بڑے دکھ دا مقام ہے کہ معاشرہ کیڑے پائے، قیامت بالکل قریب ہے، واللہ قیامت قریب ہے. قیامت دیاں نشانیاں ساریاں ہی پوریاں ہوندیاں پیاں نے. اللہ اکبر. اللہ دے نبی نے وارنک دے کے فرمایا، آپ نے فرمایا کہ اس وقت تیرا کی گال ہوئے گا کہ جدو ایسا وقت آئے گا اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ نو مخاطب کر کے فرمایا، اس وقت تیرا کی حال ہوئے گا حذیفہ جدو اے ہو جے لوگاں چ زندگی بسر کرے گا کہ امانتا جنہ دیا درست ہون گیاں، اختلاف اتنا زیادہ ہوئے گا، چنگے برے دی پہچان ختم ہو جائے گی، خائن تے نیک دی پہچان انو الگ کرنا مشکل ہو جائے گا. جویں ہاتھ دیاں دونوں ہتھاں انگلیاں ایک دوسرے تو الگ نہیں نے، اس طریقے نال فرمایا انہاں نو الگ کرنا انہاں دی پہچان مشکل ہو جائے گی. حضرت عبداللہ بن عمر بن العاص رضی اللہ تعالی عنہما رضی اللہ، حضرت عبداللہ بھی صحابی، حضرت عمر بھی صحابی، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ عرض کردے نے، مینوں پھر کی حکم ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم؟ فرمایا، اچھیاں باتاں نو اپنا لینا، برائیاں نو چھڈ دینا. جدو یہو جا موقع آ جاوے نا کدی، ابھی پوچھتا ہے میرے واسطے کوئی حکم ہے اللہ دے نبی میں کی کراں؟ فرمایا، اچھائیاں اپنا لو، برائیاں نو ترک کر دیو، اور فرمایا اپنے معاملے نال غرض رکھو، لوگاں دے معاملات نو انہاں دے حال تے چھوڑ دیو. اللہ اکبر. اللہ واللہ کدی تسی کسی دی ہمدردی کر کے ویکھ لو، لوگ تہن کہن گے کیڑی گل کر دے، اپنا کام کر جا کے. اللہ، ایسے حالات ایسے لوگاں دے اندر رہن سہن. جی میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، پھر قرب قیامت، قیامت دیا نشانیاں دے اندر کہ فتنہ احلاس ہوئے گا. جی جی، فتنہ احلاس، لوگ ایک دوسرے تو دوڑن گے، ایک دوسرے دا مال کھوون گے. اکبر. اللہ، حرج دی ایک نشانی یہ بھی ہے جو پہلی حدیث جیڑی میں سنائی ہے نا، پہلی تو دوسری، فتنہ حرج، فتنہ حرج نال ہی ایک حدیث دے اندر دو دے جو سن، ایک تے قتل والا سی، آپ نے فرمایا ہاں جی علم اٹھا لیا جائے گا، دوسرا اے دو جو سن. تے حرج تو مراد یہ ہوئے گا کہ ایسا وقت آ جائے گا، ویکھو نا رات رو تسی سفر کر دیو، گو لائٹ نظر آندی، گاڑی تسی اپنی تے جا رہے ہو، تانوں اے ڈر پیدا ہو گیا کہ اے بندہ مینوں لٹے گا، مینوں مارے گا. کیوں جی؟ انہوں اے ڈر پیدا ہو گیا اگوں آن والا بندہ مینوں لٹے گا تے مارے گا. اے جی فتنہ ہے حرج، فتنہ ہے احلاس، ایک دوسرے تو لوگ بجن گے، ایک دوسرے دا مال کھون گے. اللہ اکبر. اللہ، جی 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 جی، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ہیں جی ایسا، ہیں جی ایسا بھی ہوئے گا، ایسا وقت بھی آئے گا کہ صبح نو بندہ مومن ہے تے شام نو کافر ہوئے گا.
اللہ اللہ اکبر، اللہ سے وقت تو بچائیں۔ جی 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 جی، میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامینا، اللہ دے نبی فرمایا اس ویلے دو گروہاں در لوگ بٹ جان گئے، ایک گروہ مومناں دا، دوسرا گروہ منافقاں دا۔ جدو انج دی صورت ہو جاوے، ہاں جی، اسی روز یا اگلے روز دجال دا انتظار کرو۔ دجال دے بارے اندر ساتھی نے کیا سی نا، لیکن علامات قیامت اندر دا ذکر وضاحت نال ایک دو تین جگہ تے آئے گا۔ توجہ فرمانا، اللہ دے نبی نے فرمایا جدو انج گروہ مومنا تے منافقہ دے اندر دو گروہ بٹ جان، لوگ ایک دوسرے نو جناب کافر کہن لگ جان، لوگ جناب ایک دوسرے تو بھج دے نے تے دوڑ دے نے، ایک دوسرے تو ڈر دے نے، مال دی چھینا چھمٹی، اور جناب صبح دے ٹائم لو بندہ مومن تے شام دے ٹائم کافر، اگر شام نو مومن تے صبح دے ٹائم کافر ہو چکیا ہوئے گا۔ اگر انج دا معاملہ آ جائے، فرمایا انج سمجھو اسے دل یا اگلے دل دجال دا انتظار کرو، دجال دا ظہور ہوئے گا۔ جی جی، ابو داؤد شریف دی حدیث ہے، اگلی پھر ابو داؤد شریف دی کو اور حدیث ہے، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے صحابی حضرت مقداد بن اسود رضی اللہ تعالی عنہ فرمایا، ان السعید لمن جنب الفتن۔ اللہ دے نبی نے جملہ تین مرتبہ ارشاد فرمایا، او خوشبخت ہوئے گا جڑا انہ فتنیاں تو بچا لیا جائے گا، انہ فتنیاں تو جڑا بچا لیا گیا او خوشبخت ہوئے گا۔ دن ویری اللہ دے پیارے نبی نے لفظ بولے، وَلَمَنْ اِبْتُلِيَ فَصَبَرَ فَوَغَا، جڑا آزمایا گیا انہیں صبر کیتا، وَا فَوَغَا، او دی بلے بلے او دیاں کامیابیاں۔ ہاں ہاں، جنوں فتنیاں دے اندر ازمایا گیا تے فصبر، انہیں صبر کیتا، فواغا، بس وہ کامیاب ہو گیا۔ اور اسی طریقے نال حضرت صوبان رضی اللہ تعالی فرما دینے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا ارشاد، حضرت نے فرمایا، اذا بضع السیف فی امتی لم یرفع عنها الى یوم القیامہ۔ اللہ دے نبی نے فرمایا، جدو تلوار نکل گئی، تلوار جدو چل پئی، او بند ہون دا نا نہیں لے گی میری امت اندر، قیامت تک تلوار چل دی رہے گی۔ یہ بھی باتاں، یہ بھی علامات قیامت ہو رہی ہیں۔ الغرض میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ولا تقوم الساعة حتى تلحق قبائل من امتی المشرکین۔ میرے نبی نے فرمایا، میری امت دے اندر فرمایا جتنی دیر تک امت دا گروہ بالمشرکین مشرکاں دے نال نہیں جا رہے گا، اتنی دیر تک قیامت نہیں آئے گی۔ میری امت وچوں امت دا ایک گروہ، ایک قبیلہ مشل جتنی دیر تک جا نہیں رلے گا، ہن ایک نہیں، ہن تے قبیلیاں دے قبیلے رلے پھر دے ہیں، ہاں، گروہاں دے گروہ، ملکاں دے ملک۔ جی جی، میرے پیارے ویر غور تے کرنا، نال فرمایا، ولا تقوم الساعة، اور فرمایا قیامت نہیں آئے گی اس وقت تک، حتی تعبد قبائل من امت الاوثان، حتیٰ کہ میری امت دے قبائل بتاں دے پجاری نہ بن جان گے۔ اوسان بتاں نو آکھدے نے، یعنی بتاں دے پجاری نہ بن جان۔ اللہ اکبر، بت تو مراد پتھر دا بت ہی نہیں ہویا کردا کسے انسان نو، مشکل کشا حاجت روا خدا، بگڑیاں بنانے والا، اولاداں دین والا، بارشاں وسان والا، روزیاں تقسیم کرنے والا، کسے نو سمجھ لوے او وی اوسان بت دے اندر شامل ہے۔ اللہ اکبر میرے ویر، ہاں جی، جتنے
جتنی دے اس وقت تک قیامت نہیں آئے گی. اللہ دے نبی فرمایا میری امت وچو جناب ایک قبیلہ بتاں دا پجاری نہ بن جائے گا. میری امت دے اندروں اللہ دے نبی نے فرمایا قذابو لتلازول, فرمایا تیس قذاب دجال نکلن گے اور اولا بچو ہر کوئی کلہم یزعم انہ نبی اللہ, ہر کوئی گمان کرے گا کہ میں اللہ دا نبی ہوں. کہ اللہ دا نبی ہے تی دجال قذاب جھوٹے نبوت دا دعویٰ کرنے والے نکلن گے جویں جنہ چوں غلام ہن پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے دور تو بعد صحابہ دے دور دے اندر مسیلمہ قذاب اور کعب بن اشرف کئی جھوٹے نبوت دے دعوے کرنے والے نکلے. لیکن جناب اور اے انہاں چوں غلام احمد قادیانی مرزا دجال او بھی نکلیا. اللہ دے نبی نے فرمایا وا انا خاتم النبیین لا نبی بعدی, فرمایا میں خاتم النبیین, میرے بعد کوئی نبی نہیں آئے گا. وہ جھوٹے ہون گے قیامت تو پہلے پہلے, تیس کذاب جھوٹے آن گے نا. الغرض میں عرض کر رہا سا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگو بات نو سمجھی آ جے, میرے تیرے پیارے محبوب پیغمبر دا فرمان اللہ دے پیارے نبی فرمایا ولا تزال طائفۃ من امتی علی الحق ظاہر لا يضرهم من خالفهم حتى ياتي امر الله. فرمایا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے لوگوں کہ قیامت تک ایک جماعت ایسی حق تے قائم رہے گی کہ لوگوں دی مخالفت انہاں نوں نقصان نہیں دے گی, انہاں تو حق دین کھو سکے گی, انہاں تو قرآن و سنت دا علم تے عمل نہیں کھو سکے گی. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی, اللہ دے پیارے نبی نے فرمایا حتیٰ کہ قیامت آ جائے گی, حتیٰ فرمایا ہاں جی یاتی امر اللہ, حتیٰ کہ قیامت آ جائے یعنی اللہ دا حکم آ جائے دا مطلب کہ قیامت آ جائے. اور نالی فرمایا بخاری مسلم دی حدیث ہے لا تقوم الساعة حتیٰ تقتتل فئتان عظیمتان, میری امت دے دو عظیم قسم دے گروہاں دی لڑائی نہ ہو جائے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ حضرت علی دی, کیوں جی آپس اندر منافقاں دی منافق چال چلی گئی تو دو عظیم گروہ سن, دوویں گروہ کیڑے سن؟ عظیم سن دوویں گروہ, عظیم سن دوویں گروہ, جنتی سن او جناب پیشین کوئی پیارے نبی دی پوری. اور فرمایا قیامت دیاں نشانیاں چو زلزلے زیادہ آن گے, یہ بھی کہ علامات ہے قیامت وچو مال دی کثرت ہو جائے گی, لوگ صدقہ دین واسطے نکلن گے, اگو صدقہ لین والا کہے گا میرے کول پہلے ہی مال بڑا زیادہ ہے, واپس کر دے گا کہے گا مینو ضرورت نہیں ہے. وحتا یتتاول الناس فی البنیان, قیامت دے قریب لوگ عمارتاں بنا کے فخر کرن گے, ویکھ کوٹھی لوکاں نوں کھاندے پھرن گے, میری کوٹھی ویکھ, میری عمارت ویکھ, میری بلڈنگ ویکھ, میری فیکٹری ویکھ, کیوں جی ادھر ویکھو جناب کوئی ہے مقابلہ کرن والا, یعنی لوگ فخر کرن گے عمارتاں بنا بنا کے کوٹھیاں بنا لگ جان گے, اسے پاسے لگ جان گے. اللہ اکبر, اے بھی قیامت دیاں نشانیاں چوں نشانی ہے. ایک بندہ علامات قیامت کسے قبر دے کولوں دی گزرے گا اور کہے گا یا لیتنی مکارا, اے کاش اے قبر میری ہندی, اس قبر اندر میں دفن ہوندا, ان فتنیاں تو بچ جاندا. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی, اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگو سورج مغرب ولو طلوع ہوئے گا,
انہوں ویکھ کے سارے کہن گے آمنت باللہ، ہر کوئی کہے گا آمنا، قالوا آمنا، ہر بندہ کہے گا آمنت باللہ، میں اللہ تے ایمان لیا، لیکن فذالک عینا، اس وقت ایمان لے آن دا کوئی پیدا نہیں ہوئے گا، قرآن کے اندر لا ينفع نفسا ایمانهم لم تقل آمنت من قبل او کسبت فی ایمانها خیرا، فرمایا ایمان اس وقت دا ایمان لینا کک پیدا نہیں ہوئے گا، ایمان تے ہوئے نا جے دے بعد عمل بھی چنگے کیتے جان، اور نال فرمایا قلیل انتظروا وإنا، وہ فرمایا قل انتظروا إنا منتظرون، قرآن کہہ رہے ہیں سونیا فرما دیو، اللہ کہے گا قل کہہ دیو سونیو انہاں کو انتظار کرو، اسی بھی تواڈے نال انتظار کرنے ہاں قیامت دا، علامات قیامت پارٹ ون بیان ہویا اتھو انشاءاللہ، یہ سب کون پڑھنا ہے تسلی نال پڑھنا ہے، اللہ دے فضل نال یاد کرنا ہے، علامات قیامت علم ہی علم ہے، اللہ دے فضل علم دے انشاءاللہ بہت بڑیاں کتاباں اللہ دی مہربانی نال میں سمیٹ کے کوشش کراں گا کہ جناب دے دل و دماغ اندر بٹھا دیاں، بہت سارا علم دے دیاں علامات قیامت اندر، او دو جمع ہو جان تین ہو جان، علامات قیامت پارٹ ون حصہ پہلا اج بیان ہویا، اتھو ہی اگلی بات اگلا جمعہ شروع کر دیاں گے، علامات قیامت دے اندر علم سکھان واسطے دوستانو اپنا ایک دوسرے دا فائدہ سوچیا کرو، دوستانو لے کے آیا کرو، پورے آٹھ دن دے اندر کوئی نہ کوئی نویں تو نواں ساتھی تیار کر لیا کرو، جب وہ پکا ہو گیا مہینے بھی دن پھر اگلا بندہ اگلے دے پیچھے لگ گیا، جب وہ پکا ہو گیا اگلے، جن لوگ صاحب علم بن جان گے علم سکھ جان گے، یقین جانو انہاں فتنیاں تو جڑے جو بچ گئے اللہ شاید انہاں دے بچن دی وجہ تو جہنم دی اگ تو تینوں بھی بچا دے وے، نجات دا گزریا بن جاوے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ دعا ہے نا جڑا دعا ایسا ہتھیار ہے جڑا کم تیرا کروڑاں تے ارباں چ نہیں ہو سکدا، اللہ دے سامنے ہاتھ پھیلا کے ایک آنسو دا قطرہ گرا دےوے تے تیرا کم ہو جائے گا، اتنا بڑا ہتھیار ہے دعا۔ اللہ سانو صحیح مانیا دے اندر اپنے حضور ہاتھ پھیلانے دی آنسو بہانے دی اللہ توفیق عطا فرمائے، بس ماڑیاں جیاں اکھاں گلیاں ہو جان، گلیاں ٹلیاں ہو جان، یقین جانو اللہ کہندا جا سنیا تینوں معاف کرتا، اونوں کنے پوچھنا ہے، اونوں کسے نے پوچھنا نہیں، اس واسطے اسی دعا ضرور کرنے آ۔ او بورے والے دے اندر رہنے والی میری اسلامی بیٹی، او دا کم سی بیٹی دا، او دا شوہر کویت وچو فون کردا سی، قاری صاحب دعا کرو اللہ میرا کم ہو جائے، میں دسیا سی نا ایک جمعے شاید تہن یاد ہوئے کہ اسی 50,000 روپیہ تہاڈے ادارے نو بھیجاں گے، ویسے بھی تھوڑا بہت جنہ ہوندا تاون کردے رہندے نے ماشاء اللہ، اپنی سود دے مطابق ہر کوئی تسی بھی کردے ہو ماشاء اللہ، کوشش بھی کردے ہو، دوستاں نو بھی کہندے ہو، آپ بھی کردے ہو، اس طرح ہی ہو ماشاء اللہ، انہاں دا کم ہو گیا اللہ دے فضل نال۔ اس طرح ایک ساڈے دوست نے ہے جی، او بیمار نے ٹھیک ہے، اسلام آباد تو زہد شریف صاحب نے فون کیتا ہے، انہاں دے کزن محمد عمران او بیمار، اللہ تعالیٰ انہاں نوں شفا عطا فرمائے، ہور بھی بیمار جڑے لوگ، اللہ سارے بیماراں نوں شفا کاملہ عاجلہ عطا فرمائے، اور بہت سارے لوگ جنہاں دے مینوں نام بھول جاندے نے، اگر کوئی لکھ کے دین تے پھر مینوں یاد رہندا ہے، ورنہ میں اکثر بھول جانا، تو جنہاں جنہاں نے درخواستاں کیتیاں نے او بھی، اور جڑے درخواستاں نہیں کر سکے انہاں واسطے بھی دعا کراں گے، اللہ ساریاں دیاں جائز حاجات اللہ سونا پوریاں فرمائے، ٹھیک ہے بھائی۔ اے محمد اشفاق صاحب کاروبار اندر برکت خیر و برکت دی دعا دی درخواست کر رہے نے، اور اے دوست کہہ رہے سن کہ اگلا جمعہ او مائی جڑی گل گل نال قرآن دیاں بولیاں بول دی ہے نا، مائی مریم، تاریخ اسلام والی مریم، میں ایک جمعہ کسی وقت پڑھایا سی، ایک مریم قرآن والی، ایک مریم تاریخ اسلام والی، کدے خطاب کیتا کسی جگہ تے، مریم قرآن والی حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ ماجدہ، او دا ذکر بھی قرآن پڑھ کے کیتا،
تی جڑی تاریخ اسلام اندر مریم سی او دا ذکر وی سارے دا سارا اللہ دا قرآن پڑھ کے کیتا پورے دا پورا بیان قرآن ڈیڑھ دو گھنٹے چلیا وہ جلسہ سی کوئی او ساتھی نے او کو بیان سنیا ہے گا یا اس طرح او کہہ دے رہے او مائی مریم او عورت جڑی قرآن دیاں بولیاں بول دیئے ہر سوال دا جواب قرآن نال دین دیئے او بھی کدی سنا دیو جی سناوانگے انشاءاللہ اے محفوظ رکھو یاد کران دیا رہنا اور انشاءاللہ بیان ہوئے گا لیکن ہن جڑی علم دی ایک بحر چل چکی ہے نا علامات قیامت ٹھیک ہے نا انو اگے چلن دیو تھوڑا جا علم سکھو پڑھو ایویں صرف اور صرف بنگیاں چکھن واسطے ذائقے تبدیل کرن واسطے ایہو جا ذہن ختم ہونا چاہیے ٹھیک ہے قرآن جے آندے ہو تے پھر علم حاصل کرن واسطے آو چیزاں نو یاد رکھو یہ بار بار اج کل مسئلہ ہی بڑا آسان ہے نیٹ تے سن سکدے ہو میموری کارڈاں دے وچ بھرا لو سوکھا جا سلسلہ آڈیو تقریراں 40-40 50-50 100-100 دے قریب 200-200 ایک چھوٹے جے کارڈ دے اندر آ جاندیاں نے 200-400 پورے پورے سال دے خطبے 2-2 سالاں دے 4-4 سالاں دے تے اے جناب علم سکھو سنو پڑھو بار بار سناؤ کران دے اندر اس علم نو عام کرو اللہ تبارک و تعالی سانو قرآن و سنت دا علم حاصل کر لینے دی اور اید بعد اید تے عمل کر لینے دی توفیق عطا فرمائے اے ہن اسی انشاءاللہ علامات قیامت زیر بنا لو اے نہیں کہ یار بس ایک جمعہ ہو گیا دو ہو گیا نہیں اے دو جمعے ہو جان ہور یا تین ہو جان یا ایک ہو جائے جتنا بھی اے گل چلے پوری سیرہ حاصل بحث ہوئے گی اللہ دے فضل نال اور ٹھیک ٹھاک دیتے دلائل دیتے جان گے انشاءاللہ میں بہت زیادہ اپنے میدان اندر واللہ اور توانوں یہ دسن تو بغیر ہی معلوم ہوندا ہوئے گا کہ میں اپنے میدان چ کتنی کی محنت کرنا کتنا کا مواد کٹھا کرنا کتنی کتاباں تفسیراں میں تلاش کر کے کھول کے اور انہاں نو جناب مکمل طور تے ایک دستاویز مرتب کر کے جناب دے سامنے پیش کرنا ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ ربنا صرف عنا عذاب جہنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خير الراحمين رب ارحم اماك ما ربياني صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين أذهب البأس رب الناس واشفي أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء الله يغادر سقما يا إله العالمين يا أرحم الراحمين سد صغيرة كبيرة گنا معاف فرما اللہ جی پریشان حال بنے پریشانیاں دور فرما جتنے بیمار نے اللہ تمام بیماراں نوں صحت کاملہ عاجل عطا فرما اللہ جڑے لوگ جنہاں کول اولاداں دی کمی اللہ اولاد نرینہ بھی عطا فرما جنہاں نوں اولاداں عطا فرمائی اللہ اولاداں نوں نیک اور صالح بنا یا اللہ سڈیاں اولاداں چوں قیامت تک کوئی مشرک پیدا نہ فرمائی تو عید تے چلن والے اللہ تیرے دین تے چلنے والے پیدا فرماندا ہی رہی اللہ انہاں نوں خرچ کرنے دی توفیق عطا فرماندا ہی رہی پھر انہاں دے رزق تے ایمان بتھاندا ہی رہی یا اللہ سونے ہاں جتنے میرے ویر آئے جتنی میرے روحانی ماما بہن آئی میرے بھائی بزرگ آئے بچے آئے اللہ سارے دے تشریف لیا نو قبول فرما لیا کر اللہ قدم قدم تے بدلے اللہ جی درجات بلند فرما جو دلاں چ نیک ارادے نے سارے دے سارے پورے فرما جدو تک زندہ رکھے اللہ سونے بڑی ہی شان نال مارے تے ماری پختہ ایمان نال یا اللہ اپنے دروازے دے ملتیاں نو خالی نہ موڑ عرضاں قبول فرما اللہ فساد فتنے قیامت دیاں نشانیاں قلب قیامت دائے دور دورہ زمانہ گزرے آئے اللہ ان فتنیاں تو اپنی رحمت نال سنو محفوظ فرما اللہ ایک جے لوگاں تو دور رکھ جڑے امانتاں تو خیانت کرن والے وعدوں دی مخالفت کرنے والے اللہ ناجائز طریقے نال لوگاں دا مال
مال ہڑپ کرنے والے، اللہ وہ جے حرام خوراں تو اللہ سنو محفوظ فرمائیں۔ اللہم اکفنا شرہم بما شیتا وکیف شیتا، اللہم اکفنا شرہم بما شیتا وکیف شیتا، اللہم اکفنا شرہم بما شیتا وکیف شیتا۔ اللہ کسے دا کوئی افسر، کسے دا کوئی جج واقف، کسے دا کوئی جج دوست، کسے دا کوئی پرائم منسٹر دوست، کسے دا پریزیڈنٹ دوست، اللہ ساڈا تو آپ دوست ہے۔ اللہ اپنے اپنے اپنی دوستی تعلق دی لاج رکھ لے۔ اللہ ساڈے دوستی نبھانے دے اندر فرق ہو سکدا ہے، فرق آ سکدا ہے۔ اللہ تو تے دوستیاں نبھانا جاننا ہے۔ اللہ یا اللہ اپنی رحمت نال ہر معاملے دے اندر سڑی مدد فرما، اللہ راضی ہو جا۔ اللہ اسی دارے نو تا قیام قیامت قائم اور دائم فرمائی رکھی۔ اللہ سونیا جلد تیری مدد چاہی دیئے، اللہ سونیا غیب دے خزانے تو مدد فرما دے۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ علی النبی۔